مشرق وسطیٰ وچ جنگ نے عالمی معیشت نوں ہلا کے رکھ دتا۔ نویں ہفتے دے آغاز وچ وی ایشیائی مارکیٹ وچ مندی دا رجحان۔ پاکستان سٹاک ایکسچینج وچ کاروبار دے آغاز اتے شدید مندی۔ 100 انڈیکس وچ 9000 توں ودھ پوائنٹس دی کمی ریکارڈ۔ انڈیکس 1,48,000 پوائنٹس دی سطح تک ڈگ گیا۔ کاروبار روک دتا گیا۔ ہانگ کانگ دے ہینگ سینگ انڈیکس وچ 3% دی کمی۔ چین دا ایس سی آئی 2%، شنگھائی دے کمپوزٹ انڈیکس وچ 1.5% تک کمی ریکارڈ۔ مشرق وسطیٰ وچ جنگ دے اثرات۔ عالمی منڈی وچ خام تیل دی فی بیرل قیمت 112 ڈالر توں ودھ گئی۔ برینٹ خام تیل 24% مہنگا، 114 ڈالر فی بیرل ہو گیا۔ امریکی ڈبلیو ٹی I دی قیمت وچ 114 ڈالر فی بیرل دا اضافہ۔ ماہرین دا آکھنا ہے جنگ طویل ہوئی تے تیل 120 ڈالر فی بیرل تک جا سکدا ہے۔ کفایت شعاری تے بچت دے حوالے نال حتمی لائحہ عمل دا باضابطہ اعلان اج ہووے گا۔ بین الاقوامی صورتحال وچ ملکی معیشت استحکام لئی بروقت اقدامات ناگزیر۔ وزیر اعظم شہباز شریف دا آکھنا ہے حکومت نے صورتحال اتے مسلسل نظر رکھی ہوئی ہے۔ ملکی معیشت نوں ہر ممکن استحکام فراہم کرن لئی سارے ضروری فیصلے کیتے جان گے۔ عوامی مفادات دا مکمل تحفظ کیتا جاوے گا۔ بچت تے کفایت شعاری دا بوجھ مناسب تے منصفانہ طور اتے سب نوں برداشت کرنا پوے گا۔ ایران دا نویں سپریم لیڈر دی قیادت وچ اسرائیل اتے پہلا میزائل حملہ۔ ایرانی سرکاری میڈیا نے ٹیلیگرام اتے میزائل دی تصویر وی پوسٹ کیتی، نعرہ درج کیتا، لبیک سید مجتبیٰ۔ آیت اللہ خامنہ ای دے پتر مجتبیٰ خامنہ ای نویں ایرانی سپریم لیڈر مقرر۔ آیت اللہ خامنہ ای دے پتر دا انتخاب مجلس خبرگان رہبری نے کیتا۔ پاسداران انقلاب مجتبیٰ خامنہ ای دی پیروی لئی تیار۔ ایرانی مسلح افواج دا وی نویں سپریم لیڈر نال وفاداری دا وعدہ۔ ایران دے مختلف شہراں وچ جشن، تہران دے ونگ سکوائر اتے ہزاراں افراد جمع۔ خامنہ ای دے بعد نواں رہبر زیادہ دیر نہیں رہے گا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی فیر دھمکی، آکھیا نویں ایرانی سپریم لیڈر دے انتخاب وچ واشنگٹن دی رائے ہونی چاہیدی۔ ایران دے معاملے اتے سارے آپشن زیر غور، سب ممکن ہے۔ ہر 10 سال بعد ایران دے معاملے وچ واپس آنا نہیں چاہندے۔ ایرانی افزودہ یورینیم ذخائر اتے قبضے لئی فوج گھل سکنے آں۔ ایران دے حملے وچ زخمی اک ہور امریکی فوجی ہلاک، تعداد ست ہو گئی۔ امریکی سینٹرل کمانڈ نے تصدیق کر دتی۔ امریکی فوجی 1 مارچ نوں سعودیہ وچ حملے وچ زخمی ہویا سی۔ دوجے پاسے ایرانی میزائلاں نے اسرائیل وچ تباہی مچا دتی۔ ایران نے اسرائیل تے غدر عماد تے خیبر شکن میزائل داغ دتے۔ ایران دا اسرائیل دی حائفہ ریفائنری اتے وی حملہ، کویت ایئرپورٹ دے فیول ٹینک اتے وی ڈرون حملہ کیتا گیا۔ ایران دیاں تیل تنصیبات امریکہ تے اسرائیل دے نشانے اتے۔ تہران دے آئل ذخیرے اتے مہلک حملے، اگ بھڑک اٹھی، تیل وگن نال سڑکاں اتے اگ پھیل گئی۔ تہران وچ کالے بدل چھائے رہے۔ تہران دے جنوب وچ ریفائنری وچ وی حملہ، کرج سمیت تن علاقیاں وچ فیول ڈپو نوں نشانہ بنایا گیا۔ قریبی گھراں نوں نقصان، چھ افراد جاں بحق، 21 زخمی۔ سیکیورٹی فورسز دیاں خیبر پختونخوا وچ پنج کارروائیاں، بھارتی حمایت یافتہ 13 خوارج ہلاک۔ I S P R دے مطابق بنوں، باجوڑ، ڈی I Khan, خیبر تے جنوبی وزیرستان وچ خفیہ اطلاع اتے آپریشنز۔ آپریشن غضب للحق دیاں تازہ تفصیلات جاری۔ طالبان رجیم دے 583 کارندے ہلاک، 795 توں ودھ زخمی۔ افغان طالبان دیاں 242 چیک پوسٹاں تباہ تے 78 قبضے وچ لئیاں جا چکیاں۔ امریکہ دے چھڈے 213 ٹینک، بکتر بند گڈیاں تے توپاں وی تباہ۔